پاک علیہ السلام نے فرمایا انتما سیدہ شباب اہل الجنہ و قرۃ اعین اہل السنہ. حضور فرمایا حسن حسین تساں جنتی جوانوں دے سردار بھی ہو، اہل سنت دی اکھاں دی ٹھنڈک. امام الانبیاء نبی پاک علیہ السلام دعا دے ہاتھ چاہے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. اے اللہ میں حسن حسین نال پیار کرنا، مولا تو بینا نال پیار کر، جڑا میرے شہزادیاں نال پیار کرے تو انہاں نال بھی پیار. کم از کم میرے جتنا زور تلاوت. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا علی مال قرآن قرآن مالی. علی قرآن دنالے قرآن علی دنالے. علی قرآن تو جدا نہیں، قرآن علی تو جدا نہیں. جتھے قرآن ہے اتھے علی ہے، جتھے علی ہے اتھے قرآن ہے. جڑا قرآن دا کچھ نہیں لگدا علی دا. چوتھی حدیث پہ اپنے امام الانبیاء نبی پاک علیہ السلام سبحان اللہ سبحان اللہ فرمان دل قبر چاگ لگ جاوے، قبر تے کھلو کے آخ چاہ اللہم لا تعذب حاض المیت بحق آل محمد. پنجمی حدیث پہ پڑھنا جے سبحان اللہ اور یہ حدیث توفہ پہ دے. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا حب اہل بیتی نافع فی سبات مواطن احوالہم عظیمت. 7 جگہ جتے کسے کم نہیں آمنا میری آل دی محبت کم. اندل الموت، اندل القبر، اندل نشر، اندل حساب، اندل کتاب، اندل میزان، اندل الصراط. بات حدیثہ پڑھ لیں 6 اور پڑھتا یا رب نہ کرے سان ایک گال موڑ عالم. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا اذا اراد اللہ بعبد خیرا القا حب اصحابی فی قلب. اللہ جس نو جنتی بناونا چاہے او دے دل وچ میرے صحابہ دی محبت پا دیندا. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے ان ابا بکر و عمر کائن فی راسی و عثمان ابن عفان کا لسانی فی فمی و علی ابن ابی طالب کا روحی فی جسد. فرمایا ابو بکر عمر میں محمد دی آنکھی، فرمایا عثمان میری زبان، علی محمد پاک دی جان. سنی سارے آتے قربان بانی یار نبی دیا یاران دا بان یار نبی دیا یار نبی دیا یاران دا بان یار نبی دیا یاران دا بان یار نبی دیا یاران. شک ہوئی تا چل مدینے، شک ہوئی تا چل مدینے، شک ہوئی تا چل مدینے سنجوک مزارہ دا بن یا نبی دیا یارا، دا بن یا نبی دیا یارا. یہ دا کلیجہ تھرے ہو سبحان اللہ. اے ان سٹیجہ لئی کرم کریں میری کان ٹھپیں سبحان اللہ. ایک دوسرے مہربانی کرو رال کے پڑھائیں پاک حسین ہی راضی صاحب روزی علیہ راضی صاحب بانی یار نبی دیا یارا، دا بانی یار نبی دیا یارا. توڑتے ساتھی توڑنی بیسن، انگلیاں پھڑ کے جنت ویسن، نال نبی دے سہر کرے سن، جنت دے گلزارا بن یا نبی
دیا یارا دابن یار نبی دیا یارا دابن یار نبی دیا یارا دابن یار